ولا نبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات بشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون صدق الله مولانا ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين محبوبنا ومرغوبنا ومطلوبنا ونور اجسادنا ونور ارواحنا ونور قبورنا ونور عشرنا ونور ديننا ونور دنيانا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا محمد وآله وأصحابه وأزواجه وآل بيته وبارك وسلم برادران عزيز محرم شریف جو مہینے جی پجانی آ یا پہری تاریخ اب اللہ عالم جماعت کی خبر ہوندی رات چڑھ دے پہری آ پہری آ پہری آرام تو تھیوا مجا دی دوستو 20 تاریخ تائیں تیل متے انشاءاللہ تعالی شہداء کربلا دے ذکر کو پیو ہن وقت میں اللہ تبارک و تعالی دے ذات با برکات جو ایت تا دی خدمت میں تلاوت کی تم ما ضرور تا جو آزمائش وٹندس من الخوف والجوع خوف دیندو ماں بکھو دیندو ماں ونقص من الاموال مالن میں نقصان وجھندو ماں دھندا تاں جا بند کندس کارخانہ تاں جا بند کندس آزمائش وٹھندس تاں ول انفس پر جان میں بھی بیمار ڈیندس جان دی بھی آزمائش وٹھندس وسمرات میون جی بھی باغ تا جا برباد کندو سی تے تفسیر لکھندا تے میون مو مراد اولاد اللہ اللہ جو دل جو میوو تو تھے انسان جو اولاد بھی تا جی مت تکلیف نہ آئی بس اولاد کے بیمار پیندو ماں یا اولاد کے کٹرائی دو ماں وبشر الصابرین الذین محبوب کو انن انسان کے بشارتوں دے مبارکوں دے انن کے مجا محبوب واتھائیوں دے اذا اصابتهم مصیبت جڑی انہن کے کا مصیبت اچے مال جی جائیداد جی جان جی اولاد جی ملکت جی کا بھی اچے تے پو چھا کن قالوا انا للہ و انا الیہ راجعون انہاں نوں کئی وجہ دا دے سبھی دا کر کچھ بولنا صابرین الذین اذا اصابتهم مصیبت جڑی انہاں کے مصیبت پہنچے تے پو چھا کندا ہن داں نہ کندا ہن کپڑا نہ پھاڑیندا ہن مٹھے میں مٹی نہ وجھندا ہن مان ہن دے دیکھان دے کار پٹ کو سٹ کو نہ کندا ہن او ہے اکھر کندا تے انا للہ یقینا اسا اللہ جاہ و انا الیہ راجعون یہ ملکت دین ال بھی رب جی ہی وری ویندا سے بھی رب جان دی ہوئی بھی اس کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا جان گنی بھی تو ہی مجھا مولا وری کم بھی تو جی آئی اسا تو جو حق ادا نہ کیا تے الائے تو جو کیڑو تھورو اسا دے متھو اکڑے اکھ دے وار جو بھی تھورو تو جو اسا ادا نہ کیا اللہ فرمائے تو پیو تے یہ ہم صبر یہ خدا دے کہے تے چپ کرن اے دا فریاد نہ کرن انما یوفى الصابرون اجرهم بغیر حساب محبوب خدا صبر کرن کے تے ماں تہا کے حساب دیندس کتاب تے بغیر حساب دے او حساب
حساب کتاب کونو تو ہر کہیں جی تور تھی دی عملن جی مگر جڑی صاحب خدا دا بانا قیامت دے ڈاڑے ایندا تے خدا فرمائندا یا تارا جی ان عملن تے تورن واری کھڑو حساب کتاب صبر کرن وارن سکو نے بغیر حساب جن کے حضور ہو جی سبحان اللہ مجھے عزیز دوستو اللہ تبارک و تعالی دا پیارا بانا حضرت امام حسین اے انہی جی اولاد ان کربلا کے میدان میں ان مہینے کے اندر ثابت قدمی دکھاری اللہ اللہ خدا جے کئی جے متھو صبر کیوں اللہ تبارک و تعالی دے دروازے تے مدادی دوستو کدی فریاد نہ کیوں کدی داہ نہ کیوں اللہ دے دربار میں ہمیشہ صبر کدا چھو ان لکبیرت بھی جا رسما دی او صبر دا ڈو ڈکھو پھاٹی پوندو داہ نکری ویندی آ رڑیوں نکری ویندیوں ان لکبیرت پر الا علی الخاشین الذین یظنون انہم ملاقو ربہم وانہم الیہ راجعون سبحان اللہ کہ اللہ سے ملاقات کرنے جو ارادو کن تھا پیا اور جن جو یہ ارادو تے زندگی چین جار دیا خدا سے ملاقات کرنی آ اے باپ خدا جو تک سب باپ پٹے سندس مرضی جلائے سندس مرضی باڑوں پٹ اکھڑے پٹی کے سندس مرضی لا جو دکھو اس پر مجازی دوستو مگر جے کہ خدا سا ملاقات کر جو شرف رکھن تھا اے خدا سا دیدار کر جو انتظار کر تھا انہیں مطلب اسی پر آ ہی کا نکا حضرت امام حسین علی مقام جی ذات بابرکات کربلا دے میدان دے اندر اللہ اللہ نماز بھی بے مثل پڑھی دکھاری بے شک بے شک روزہ بھی بے مثل رکھی دکھاری اگے جمعہ تا کو ملے کون بدھا بے شک مجھادی دوست اور حسین دے ذات بابر کا جو جلوس بھی بے مثل لکھتو اللہ اللہ ہاں صحیح وہ دادا جو جاری بلبل کے کٹھو ہوں کون سے بلبل پھاتھی دے دام میں اللہ وہ شکاری کے چے پئی دا کہ ایں نہ کو ہائے ہاں سے ماں کہیں گے نہ کو اگ تو بار بار تو ماں کے گل جو رنگ نمونو نظر اچے تے ماں جو دم نکلے تے گل کے دسی نہ دم نکلے سبحان اللہ ہاں مجھے عزیز دوستو حسین دی ذات بابر کا دی مرضی کربلا دے میدان میں ایا ہوئی تے جی نانے دی ذات بابر کا تے لوڑی دنیا صبر دی نماز دی اے ترکین عبادت دی اس یہ حضرت امام حسین دی ذات بابرکات کربلا دے میدان میں سجدو کرو اکڑو اجازت ملی شمر جی شمر کی ہر ہر پر حضرت امام حسین تے سجدو لڈو خون معاف کرائی دو ماں قیامت ڈاڑے تو نے متو کوئی داخ نہ کدو اج جمعے جو ڈہاڑو ا مو جی امتی نماز پڑھدا ہوندا مکھے بھی باب محمد مصطفی دی نماز پڑھ کے تو نماز خدا دی کہیں تو معاف نہ تھیا شمر ذرا ٹھہر جا اللہ اللہ سجدہ تو کرنے دے حق کا کروں شکر ادا سجدہ تو کرنے دے اللہ جو شکرانہ ادا کیا ابا سے بخشواؤں گا نانا سے بخشواؤں گا پر مجھے ایک دم ذرا سجدہ تو کرنے دے مہربانی اگر سجدو کر لے بابو پرچائی دیندو ماں امر رٹھل پرچائی دیندو ماں تا جے متھو خون دی پراد ماں حسین نہ کندس پر اتری مہربانی کر جو پچھاڑی مجھے سر سجدے میں ہجے ماں اللہ دربار میں عابد بن جی والا سبحان اللہ شمر اجازت دنیا کتاب کلا حضرت امام حسین دی ذات اکڑو سجدو زمین تے کیو برکا تو نفل نہ تکرے رکو بھی کہیں سجدے میں جڑی ونجے تھو اجڑے اللہ پر کر سدھو تھے تھو تے ابن زیاد وارن چیو ہن کے جے کڑے مولت ملی وے نماز پٹ پڑھن جی ائی ساہ پٹیو ائی کچھ طاقت تھے وری تازو تھی ویندو تو اسا دے یزید دے لشکر جو خیر کونے تے جے کرن کے دو سجدو کرن نہ دیو اتے ہی سر مبارک کٹے اللہ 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 ہکلا سجدو حضرت امام حسین کیوا بے سجدے جو انتظار آ اٹھو سجدے جو انتظار میں تو حسین علیہ السلام جو سر کٹے نیزے تے رکھن تھا مگر عاشق جے تو حسین جو سر نیزے تے رکھو آ اٹھو جیرے حسین جو تے نیزے تے پٹیو پئی ون دھڑو زمین تے لگو پیا اٹھو ہیٹھ زمین میں لگی پن جے کا کہیں جی شے کری پون دیا گولر دے کار متھو نہار پوا تے حسین متھو کو کہ پنجو نیزے تو ہیٹھ نہار رہے ہو چھو
با آنکھ سر ہے سجدے پہ با آنکھ سر ہے نیزے پہ اور سوئے زمین ہے روح یعنی ہے ان کو سجدے ثانی کی آرزو سبحان اللہ حسین نیزے سے بھی کے پوتا چھڑ سڑک سر جدا تھیا مگر مکھے چھٹ ماں سجدو بیو پورو کرے واحد رکھا دل ماں دبائی سجدہ پورا کر مجدر بار نیزے سے بھی ماں بیو سجدو کندو ہے نیزن تے بھی خدا جے ذات بابر کا دے بالن دی نماز معاف نہ تھیا اللہ جے ذات اسا مسلمان سبنی کے ہدایت کرے تو حسین دے طریقے تے علی سچا حسینی ثابت تھوں نمازی پڑھدی ونوں عابد پڑھدی ونوں خدا دے گھرن کے آباد کرے وچوں محمد دے درود صلاۃ پڑھی کرے حسین کے راضی کلا آمین آمین سے آمین صلاۃ دا صلاۃ مجھے کو کو حضرت امام حسین دی ذات بابر کا کربلا دے میدان میں نکلے تھو اللہ اللہ اندر تمن مہاوات ہو گئے یا حسین ابن علی اللہ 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 یا قرت عین النبی قال استریحن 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 او حسین سنا ہے دیا ونو تھا پیا وری ایندو علائے کون دیدار تیندہ علائے کون حسین گوڑے جو واگوں ورائے کرے مانی مجازی دوستو حضرت بی بی صاحب کو پشید ما بالکن یا نساء النبی او نبی جو بچنیوں روز چھا جوا راڑو چھا جوا داہو چھا جون امام زین العاب دن سونو بی بی مار پیوا اللہ اللہ مجازی دوستو بھی تھے تو بابا ماں بھی ماری جی حالت میں پیو ہاں اکیلو پہ وہاں بچن دی امید کانے وری مدینے پاکڑے ونیا علائے نہ ونیا پچھاری جو باکر تپائی ون پچھاری جو مجا بابا مکھے پر جی تیرے مبارک جو دیدار تکرائیں دورن اللہ امام زین العابدین خدا جو محبوب جو پیارو بچرو جی مو اولاد ربی پاک جی حلی وہ بچڑو حضرت امام حسین علی مقام جو سجی عمر روئندو رہو سائیں اللہ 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 تفسیر لکھندا سجی عمر امام زین العابدین روئندو رہو امام باقر سائیں پٹ تے حضرت امام باقر سائیں عرض پہ کل علم تب کی آبی او مجا باتو روئے چو تھو باتو کے رات نہیں ہے ساتو کا کھرمو تو کہ ہنجوں تھو ہن پئیوں میرے تو ہارے پیو ہمیشہ تو کے پراد لگی پیا تو کے تو ہی نکلا کے پاس تو کھنا دیتھو آ روئے چھو تھو پیو تو حضرت زین العابدین تو جیسا پا کربلا جے میدان میں جو نہ ہوئے اللہ اتے ہو جے ہارے کرے موسیٰ گڑ باپ حسین جی شہادت نسے ہاں اسگر جے گچے میں تیر نسے ہاں اکبر جے لاشے جے متو گھوڑا جو کندہ نسے ہاں قاسم گھوٹ جی مجازی دوستو سے جے نسے ہاں تو موسیٰ گڑ جی کرے چامت تے نکرے روہن دو رہے ہاں او بجرا جے کو مجھے اکھل نٹھوا سو تو نہ نٹھوا تو کرجو جو تو مدینے میں رہے ہو پہے ماں اکیل ونی ہو دیدار کرے آئے ہاں اللہ ہم جاتی دوستو روئی دو ہو چوندو ہو تو ہم جاتا مجھا بجرا تدو پانی کے پیندو نسات ہو تو اسگر صابر جی مکہ انجتی یاد جے کہیں گھوٹ جی شادی تو رسا میں دی لگن دی تو رسا تو بن رہے قاسم جی مکہ شادی تھی یاد جے قاسم انجھ پانی پیدو کے کہتے تو رسا تو داسگر جی انجھ تھی یاد جے او مجا بابا او وقت مکہ یاد جا کدی نہ مکھو وسرن دو جو کلے تے مہا رہی کلے تے مہا رہی مجھا بابا سہی ہو مجھا باکر سہی کلے تے مہا رہی اکھن جے اتو حسین جے ذات بابر قاضی سری سوار ہی او شام جے پاسے دے پیدل رفتار ہی قدم قدم جے ہی پکار ہی لڑی باد سبا سالے روزے تے آکی اجو اکھ وچ کوئی نیر نہیں یا پکار ہی قدم قدم دے ہی پکار ہی چڑی تو باد سبا ساوے روزے تے آکی اج اک وچ کوئی نیر نہیں اگ نہیں کوئی اے جا خالی جے وچ لکھ لکھ تیر نہیں کوئی خالی کوئی جے میں لکھ لکھ تیر لگن کوئی کو ازوائی کوئی کو ابا پیدل رفتار ہی کلے تے مہار ہی باب حسین جی سری گھوڑے تے سوار ہی قدم قدم تے ہی رفتار ہی اے آواز او کیڑو تبا دے تبا سارے روزے تے آکی اجو اکھ وچ کوئی نیر نہیں ہوئی جن میں گھوڑا سکی ویا
ہیں اج اگ وچ کوئی نیر نہیں اگ نہیں کوئی اے جا خالی جے وچ لکھ لکھ تیر نہیں باجوں ذات عربی تے دے اتے حال مڈن والا کوئی پیر نہیں کیسا درد و حوال کیا کیسا صورت ہو رہا زین العابدین بھی بیمارا سب بچڑا بیمار پیان حضرت بی بی صاحب دیجے تو مجھا سائیں او پردیسی حسین اج سب کچھ دکھ سٹا تھے مگر چان مہینے جو اصغر بار معصوما چان مہینے جو اصغر بار معصوما انہیں جے انہیں ساکے ستایوا تن جے کاج اورا میں اسا سب پیارے پوری کئی مات بھی تن اورا میں آہے کانکا نمانا نین کھل پیو تو مردے جسے پیو گچڑی پانی جی سکی ویا اچھوں درہ دئی وی ہن اللہ جے وات ان اصغر کے کھلی ونج من یزیدی بجے چان مہینے جے بچلن جے صدقے اصغر کے پانی دی داو جن اے تماسو مجنگ نکندن اے تونن سا ویڑ نکندو اے تونن سا تیر نہ وڑندو من خدا کرے پانی پیندو ہوجے مجھو بچڑو بچندو ہوجے وڈو شیر تھیندو ہوجے محمد جو باگا چوندو ہوجے محمد جو مسلو سنبھالیندو ہوجے اللہ اللہ لکھ ارمان نس کرے جا بابا حسین مہربانی کرے نکھے کھڑی ون حسین تو چے تو بی بیوں یزید اندے تا پانی جے کان بچڑے کھے کھڑی ونا ہنن کے پانی دیندا تے کوثر جو پانی بابو ایزے میں دیندن مگر ہن بد نصیبن جے نصیب میں کوثر جو پانی آہے ہی کون کو تے جے کر مکھے مجبور نہ کر مگر امڑ جا اڑ رہا پردیسانی دی دلی مجبور کرے حضرت امام حسین کے بچڑو دے تھی پئی حضرت امام حسین انی چادر سا اصغر کے ڈھکے تو جے کا چادر خاتون جنت دی چیل سا بدل اس اللہ اگ دے دری نکرے تو دوری پوتو آواز کرے جیجل او حسین ہکڑو دفو دے دیا انہیں مجھے بچڑے معصوم کدی اس نہ ڈٹھیا کدی تڑکو نہ ڈٹھو تھئی بیت سید محمد سے جی چادری لاہے جہاں مجھے بچڑے جے مسو وجی ون متا اس لگ دی ہو جیس متا دھپ لگ دی ہو جیس اے گلاب جو گل متا کمار جی ویندو ہو جے بچڑو معصوم پریشان دیندو ہو جے مجھے دوستو حضرت اصغر جے ذات بابرکات کے کھڑی امام حسین علیہ السلام ڈھکے پوتی خاتون جنت سا منے تو کرو دڑو آو تے بیچے تو او یزیدیو او ابن زیادو او ابن سادو ارے تہاں جو ڈوہاری آیا تا ماہ آشان مہین جے بارد تہاں دے کو ڈوہ نکے وا تا کلی چونس تا بیاتا حسین آرے تھک جی پہ وہاں معافی وٹن آئے وہاں قرآن شو میڑ کھڑی آئے وہاں اللہ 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 جو حج میں قرآن تھی تو حسین تو جیتا کتا قرآن تو دے اصغر ماں کوہن آئے ہوئے ہاں قرآن تو بجا بچا ماں قربان کرنے جے کار آئے ہوئے ہاں قرآن جے کار تمہا وطن کو بے وطر جو آیا قرآن جے کار تمہا محمد و مدینہ سے جو آیا قرآن جے کار تمہا اللہ جا پٹکا بچان آئے ہوئے ہاں قرآن جے کار تمہا دھڑو سے رکھو جدا کرنے جے کار آئے ہوئے ماں قرآن نا دعا قرآن جو مالک وادا جیتے قرآن رکھو اللہ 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 مجھاتا حضرت اصغر دی ذات بابرکات کے چے تو بچڑا پانی تو جے کان گھرا تو یزیدی ہرا رہی ہو سوال تکل پہ تو بیت کر ابا بیت دی منا جا بیت جبا وکرنا جی بیت شرا خرید پھر بھائے منا وکرن بھائے تو منا پانچو پان وکرن ما ظالم آئے ہاں چور آئے ہاں بے نمازی آئے ہاں شرابی آئے ہاں رنڈی باز آئے ہاں بھنگور آئے ہاں دیکھے بدماشن سے موں میں ہن یہ ماں کہیں آتی ہیں کر مجھا وکارن مانو تھی پو حسین فرمد وکام بو کون وکارن خدا وٹا ہے خدا جے رسول وٹا تو وٹ کون وکام بو سبحان اللہ ہاتھ کون نبو سر نبو مگر ہاتھ نبو جے تو پیو یزید تو لسکتا پانی دیندہ سے حاضر مگر اسا کے بیت کرن دے تابداری کرو سر فرمائے تو دنن حضرت اصغر جے ذات بابرکا جے لٹو محتو لائے چے تو دو اصغر بچڑا تو جو پانی ڈاٹو مہانگو تو پئے ایڑو مکھو سوال کہہ نہ کہو اکبر دے کار بھی کہہ نہ کہو
قاسم مہدی لگل جے کان کہیں کون کرو اج تو جے کان پانی گھرو تم پانی جے اوز میں چنڈا تے گنہ گارن جے پوتو حسین لگی پو اسا جو جماعتی بنتی پو او معصوم بچڑا خدا دے واسطے موسی گلا تے تو کے پانی پیاریا یا پھر تے کیا کر محمد تو شرمسار جا اللہ اللہ مرضی چاتی گل ہے بے زبان اسگر جو کہ لا واللہ یا ابتایا او بابا رب جو نالو تی قسم تھی خدا جو اصغر کے کوہر دے جاتے اکبر پان جڑو پٹ کوائی جاتے سوٹ قاسم کوائی جاتے چاچو عباس کوائی جاتے مکھے بھی کوہا محمد جو قرآن بچا محمد جو دین بچا اے گناہ گال ہے امت جو بدکار جے پوتو نلا چورے زانی جے پوتو نلا ظالم بدماش جے پوتو نلا متا قیامت جے ڈارے بابو محمد ڈورا پوڈی دو جے تے شابت تھی حسین نے نی دے کان چھ دیو ماں جو مجھ امت بدکار دے کوئی تولا تھی ہے پانی ابا کو نہ پیندا سے نہ وٹھ پانی پانی نہ وٹھ حضرت امام حسین دے ذات بابرکات اتمام حجت دے واسطے چادر مبارک پنجی کلہن تولاتی سرکار دی چادر لاہے کرے اصغر کے سمارے پان 56 قدم پرے تھی کرے اصغر کو بھی ہی پٹھی دے تے تو دادا ہے اصغر جانو ہڑے تا جانو اللہ اللہ خدا جو قسم ماں تاکو پرے بیٹھو آیا ہن پر پٹ مجھو اصغر تھوڑے بچڑا پان کے بھی ہوندو بچڑے کے نہ کو سنارو پج دل تے ہتھ رکھو ہن دے ماں مکھے مجبور کیا 70 دفعہ مرتب کو باہر نکری پیا اصغر مجھے پیارے پانی پیتو لائے نہ پیتو اللہ سائیں پانی کوثر تیری بابے محمد وٹ پیندا سے پانی خاتون جنت دے دربار میں سلسبیل جولی پیندا سے آ تالو تھا پیا ایڑو پانی اسا کے نہ گھردے تے میں سجی جماعت محمد دی وکڑی پھٹی کیوں آ تالو تھا واپس تالو پیا حسین دے ذات جو واپس چڑو ہر ملے اپنے کاہل ملعون شکی ازلی ڈٹھو تے تیر تھو شکار تھو نے حسین جو بچو خالی تھو نے غرور کے وسا کے پٹھی نہیں تھو نے تیر تو چلانا منمو جو شکار ونی کامیاب تیر ایڑو تو چلے پیو کتاب کھندا دا حسین دے ہنج میں اصغرا حسین دے باہ مو ٹپی کرے اصغر دے گچے میں نکتو اللہ امر دی پیار لکھن وا تمو نکری پیا سورا کمو ٹنگ مو وہی علی آئے اللہ اللہ بہادر حسین دلیر حسین پانجے باہ مو بھی تیرو کڈھیں اسکر دے گچے مو تیر کڈی متو لٹڑو دئی اللہ رت جا بٹے تے پا معصوم مو نکرن تا رت تا گئی سکی وئی ہی ہن کاڈے پٹی کرے انسان جے رت شرف واری تھیندیا انسان جے رت قدر واری تھیندیا جو انسان نہ ہلائیں تو کنڈ میں چھپائی چھڈ با جو انسان جو دعا ہن اسکر جو رت کاڈے کرے آسمان کے جی تو آسمان تو تے تو جانے تو تے ماں حسین ہے تو کہ خبرہ تو نو مجھے واسطے حورت عرش جا لباس آنی دیوں او تو مجھے واسطے جبریل پیگھل لوڑن دے کان ایندو ہو ارے توڑو مجھے واسطے تو پائیندا خدا دے واسطے مجھے مظلوم مجرت قبول کر تا حسین تو آسمان دا کی تے قبلا سنانا تو تو حسین اے مظلوم مجرت وا متھے پھٹی کندے مظلوم دے رت دے کرے جلی ویندو ماں سڑی ویندو ماں قیامت دی بود پانی دی نوس آئیندو ماں جے امت دے کال بچہ کو آیا تھی سے امت کھڑنی ہنی مری ویندے سب دی ساوک کان تھیندی اللہ اللہ ان الارض يرثها عبادي الصالحون او زمین تو تے سنانے تھی تما کہڑا ہا صالح بنا تو جا وارث تھی دا ہن ہاو قبلا ہاو ما تجھی نوکرانی تجھے متو مجھا قدم آیا مکہ یاد آ محمد گھوٹ تو کے کلن تے کڑی گھمدو ہو تو ایکڑے شخص تو کے تے ہو تو نعمل مرکب رکب تے یا غلام او نگرا داڈی سونی سواری ایٹھو ہتھ کئی دی جے تے سوار تھا محمد کریم جی ذات دے کلن تے سوار ہو تو حضرت امیر عمر سی جے نعمل مرکب رکب تے یا غلام او نگرا داڈی سونی سواری تھی تو جے تے حسین جواب دے تے تے محمد مت جواب نو تے نمر رات کے بھوا ادا دے سواری سٹھیا تے بو سوار بھی تے سٹھوا اے مکے خبرہ مکے یاد آو سر پر رب تو نبی جی کا جائے
مظلوم دورت تو آکیا متے چکی رہن دماغ سڑی رہن دماغ سلو ساور نکرن دی انو چوہر باجری کر کر چاہو رسو نپو کتی دے ہانے چھا کرے حسین ہتھ را کھڑی کرے تے تو دا او بدرا ناراض آسمان ہے اب راضی زمین نہیں اصغر تمہارے خون کا ٹکانا کدھر نہیں زمین بھی اسامو ناراض بیٹھیا آسمان بھی رسیا اصغر تجھے خون کے کو قبول نہ تو کرے ماں باپو نہ قبول کیا تب جو کیر قبول کندو حسین جو رتڑو کھڑی کرے گرے بان جدرو لائے کرے اصغر کے مہدان ٹھکے کرے اور چیز تو تبچرا موکے جواب دے تو پانی پی دھو کئی کنے جا ہن جا یہ تو مکے جواب دے پٹڑا لکڑو موتو نہ کے تو دو بجن وارا اصغر ابا امر جی تھن وائی تھی پئی وات پٹ جی ہوتی اچول ہے کاتھو نظر بد لگئی او نچڑے نے نچڑے لباس پان وارا اصغر مکے جواب دے تا ان لتھ ایک نہ انیا تھی دروازے تے جو ونے تا امر دروازے تے انتظار میں بیٹھیا تے سوال کرے تی تا حسین مکے بدا اصغر مجھے پانی پیتو کن نہ تے کہتی تا او او اصغر جی ماں لٹو لاہے پار ڈس تاس کرے جو پاری پیتو تھی کہ نہ پیتو تھی لٹو جو لاہے ڈس تے سبحان اللہ امر جی پیار لتن کی وہی رہیا تا مرتی جے تو ہانے مجھا بچڑا ہانے راضی تھی ماں ماں با جا سب حق بخشا مے اج محمد دین بھی بچائی تے محمد قران بھی بچایو تھی ہر ماں راضی تھی ماں بچڑا جو اللہ دے رستے میں اللہ دے نبی کے خوش کریا ہے اج نبی ذات روزے میں خوش تے ہوندو خاتون جنت جنت البقیہ میں مبارک دیندی ہوندی اج ماں راضی ہے تو تو اللہ کی ذات راضی تھے اوئے ماں رسوری ہوئی بے شک بے شک بے شک علی جائیں ماں اوئے ماں سدو صالحن باشر کے میدان میں انن دا جملن باقی بن وچارن نے ہو جا گئی اجایا کا حسین جی ذات با برکات اصغر سینے سا لائی تھو جے اللہ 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 ابے جے آٹن کو پوچھ دے جے ہنج میں کٹھل کٹھ ہو جے ہو جاتی دوستو ہتھا تے بال چائیاں دے اسکت دے ہتھن تے بال کھئی تو جے اسکر اسے ہتھا تے بال چائیاں دے ہاں تے ہاں ملائیاں دے اسگر جے دل پا جے دل سا لاتی دئی اسگر جے ہاں پا جے ہاں سا لگو پیو تسے اسگر پا جے ہتھن تے کھئی تو جے ہتھا تے بال حسین چاہیے دے ہاں دے ہاں ملائیے دے دید تے دید رلائیے دے حسین کرو پوچھو کی دین بچائیے دے جڑا تھن پیا کبار کو ہائیے دے انہیں کو تے پوچھی نہیں سو مجا دی تو سو تے کی دین بچائی ہتھا تے بال چاہیے دے ہاں نال ہاں ملائیے دے دید تے دید رلائی آدے حسین کنو پوچھو کیویں دین بچائی آدے جڑا اصغر بال کوہائی آدے اماں پچھے دی تے پانی پیتے کہ نن کہ او اصغر جی اماں او زہرا جی نوہ لٹو لاہے پار چھوڑ دی پچھے تے پئی تے پانی پیتی کہ نن لٹو جو لاہے دسے تے واسڑو پچو پیا اچھن مان کھڑو امر جو پیار کھیر وہی رہوا تو سامو بھرپور لگو پیا تا مرضی جے تا واویلا نکل دسے منہ نہ پٹی دسے الحمدللہ مجھے منوتی پوری تھی رب دے رستے میں مجھے بکڑو قربان جو بچہ مجھے کھیر جو بھی حیا رکھی اج ماں تو راضی ہے چلے تو رب راضی پر سینے سالا ہے چیک دے پٹے یہ بھی تھی دو آچھا جو کوتھا پٹے کسن نے پردے سانی پوڑی امرے نہ جیری ہو جے ماں دیا منو تھی کئی ہم دس گھر تو وڈو تھی دے تو کہ ماں کانا بدھن دسے تو جے کان ماں قرآن جو لو جو جاری دسے تو کہ ماں میں جو لائی دسے تو محمد جو امت جو امام تھی دے تو جب کی جو اگوان تھی دے پر دل میں سب ارمان رہ گیا پوڑی ماں جیری بیٹھی رہا کوتھ پٹ پوٹ کی ہو ابا یہ ہو جے ہاں جو ماں فوت جا ہاں ماں مرا ہاں مجھو تابوت تو کھنے ہاں مجھے کچھ تو کھنے ہاں لتاڑے قبر میں تو پورے ہاں مجھے متو یاسین تو پڑے ہاں
ساتھ اپنے جہاں سے باپ کو جو کہتے تھے چمڑی نہیں ساتھ اپنے جہاں سے کل نہ بچیے پٹ ساتھ اپنے جہاں سے مجھے لیتے نہ کہے تم کانٹھا میں دیتے نہ کہے تم ارمان دے مجھے کلے کا پچاڑی جو بھی چھوڑو بھا بنے تو امر پاتے جے مہتو لٹو لا تو پردے چاڑی بھین اج نبھائی تھی پیسما بھا آہے کو نکو نبھائی جے بھائیڑ کو ہمارے آہ کو اٹھ دیتا ہے میر جے کے بھا نہ ہوتے ہم نے جے آہ نے کو اٹھ دیتا ہے مہربانی کر لٹو لا تما پچھاڑی جو بھا جو دیدار جا ہمارے صبر نہ کرے سکتی ہے ہمارے صبر کی تھی ہے ہاں اماں صابر جی تھی ہے ہاں حسین جی جا تے میں صابر جو پٹڑا تے ماں بھی حسین صابر جی نیانی ہے ہاں ابا ماں کے جما نباہی بھیڑ دے آہ جو خیال کجو جے بھیڑ کے بھار نہ ہوجن اور جے بھیڑ کے بھار آہن وا فخر نہ کرے وا وڈائی نہ کرے متا کہ نباہی کوٹی جے ما کے بھار ہن ہاو جی تے کا متا نباہی جی آہ نکری ونے متا گھر ہی ویران تھی ونے امر مو جے آہ جو کیا کرم کے بھا آئے کو رجو کے ادو کو جا خدا دے واسطے لٹو لاہے لٹو جو مو تو لاتو حضرت اصغر جو تے کہتی تا الحمدللہ او مجا بھا اسے اصغر جی ماں مبارک جڑائی ہے او مجا بھا اصغر جی ماں تو کے مبارک جڑائی آئی ہاں نانا بدھنا آئی آئے ہاں گٹیا میں ہار وجھنا آئی آئے ہاں جو شکر جو الحمدللہ جو امر جو کھیر بھی ملائی امر جی جلدی تھن بھی ملائی تھی باب محمد جو کلمو بھی بچائیو تھی اج ماں بھیڑ تو دے مبارک جن آئی آئے ہاں داہوں کن دے کارن آئی آئے ہاں اگر جی ذات بابرکات شہید تھیو امام حسین جی ذات پانچ تلوار کے نوک سا کربلا کے میدان میں قبر تو ٹھاہے ویٹھو سجو لڈو خوشی ہو سائیں بیٹھو تو ہر کیر ہو جے سے کو کوڑر کھڑے مولا دوست محمد مرے تک کئی کلے کان دی کئی رون وارا مگر حسین دا بچہ شہید تھن تک کو گوڑ سے گانا وارا کو نہیں اللہ ایک سا جو تو تلوار کھوٹے دہیے جو جہاروا شام جو وقت پان اکے روحنے دے ہوا بس محبت جی بوں تھی اچے پئی گاڑی گزری سلام نہ کہوا یا تو خدا جا ملاک اسا کے سلام کندا ہا محمد سلام کندو ہو خدا جی دا جا سلام ایندا اسا کے کو سلام کرن وارو کن ادا کیر سجنا کیر اسا دے وفادار لہر جنگ جے میدان میں کشل جے میدان میں تلوا جے وا ایک میرا محمد نے دے شہر کو پرے جو راہ کو سے اٹھو دی تو ما تو جے مدینے دے شہر میں ویو تا جے آوے جے کو لگ جو تے ایک نچڑی چوکری دے رول دو آوا تا پھر کرے جے تے یا حسین یا حسین او مجا بابا حسین او مجا مسافر حسین او با اکبر او با اصغر ما سگرا بیمار کے چھڑے رو بری خبر نہ لگا کہ بلا ما کھوڑ ہوتے رو کیوں تو جی نیاری جی دے کا تا پھر کرے جے پھر جے چار مہینہ گزری آتا تھا جنے مجھے خبر لگا نہ آیا مجھے نہ آیا ہن روز امتی تو نکھلتا تو کہنے پوچھو آتا کہتی دیا اج وقت کرا جا پیگا کالی تھی لو بیا پئی زینب جا کلا ختم چلے مصلا پئی تھی وے ہاں پئی بعد محمد دے روزے تے رڑ تھی کہ ہاں تبا دے کا تورے اللہ کیا او اتا گھوڑے سوار تے لبسرا دی انی چل اللہ سے آباد رکھے پی تے صحیح ما پر دے چانی دی دا تب دا اللہ اللہ جبرا تھوڑی جو تو نہیں جس تو جی نیانی ہی جیڑا تو ماں چار مہینہ چاہے تو مجھے سارے کہنے لگیا
حسین کی مکو دا ڈاکا دے سو نے لا لا حسین ماں جو مات مجھے نانی بیمارا یا سوکری بیمارا اوٹ جو یہا کویا دوا مدینے میں اٹھن کر آئے ہوئے ہاں تے جدا جے مدینے پاک جو رہا کواں او جے خدا دے واسطے کوٹھ نہ نے اجے کوپے دے ونے تے خدا دے واسطے مکھے بھی پاڑ سا وٹھی ال ما تو تو کھوڑو نچڑائی دی ماں ما تو جے اٹھ تے نچڑ دی ماں پر جے کوپے کو بے پاسے دے ونے نہ ہو جائی تے کو مکھے اشارو کرے جے جات حسین دی کربلا ہی تھی تے باپ دے خوشی میں اکبر دے خوشی میں کاتب دے سر میں کر دی ویت تے ٹک دی ویت تے پیٹ ریڑی دی دی ویت تے مل سورن جو جو ڈاج نہیں یاد دے چا جا تجارو اشراب کا تو دے تو بی بی اللہ خدا دے وا چال پہ چاری ہو چورو پرے کر ما دا کو جوڑ جا جورا نہ ور تو کیا مجھے ڈارے تو دے باپ کو جوڑو وٹ تو سے پر مجھے نانی مری ونے توا کون وٹ تو سے ہن تو بھی مارا مجھے اٹھ تے نہ چڑو کاڈے محمد دی گنہگار کاڈے تو محمد دی بچڑی ما اٹھ تے نہ کھند ما باقی چٹھی لکھی دے ما گھر پہ تے نہ وے تو دے تے ما تو جو چاہے گا ہم نہ پہنچایا تو جو خط نہ پہنچایا او حسین ما تجھے نانی جو کاسے دایا ہے کترو کھڑی آیا ہے پانی ادھو ماس چنڈا ہے ماس اکھ پٹے چیکی تو بابو آیا ادا اکبر آیا ادا مجھے موسا رات کھڑے جڑا اسگر آیا ماجم اس نن کو نایا ہن وری واو چے مچے ارے کترو دل کے پے بسم اللہ الرحمن الرحیم او مجا بابا حسین ما ہن خوش ہے ہا ارے ما چا کو چنگی بھلی ہے ہا مجا ڈورا پاٹ جائے اکبر بھا کے تشابتی بھا تو تے اکڑے مہینے جو وعدو کرے وے تو اٹھنے کہانی دو ما چار مہینہ گزریا مکھے ڈسڑ دے کار کو نائے چو ہی دے جو تا سجی ہاوے دی جو دے تو نتھڑ کو تے مکھے کرے چھڈے یو ما کلی پئی ہے یا سد بھی نہ لدھو تے موئی کے نہ بچی یا سد نہ لدھو تے بیمار آ کے نہ تندرستا یا سد نہ لدھو تے موئی کو پو کو کلے کا دی بھی چھو تسک نہ کو نہ کو اللہ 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 بابا نے ما خوش کیا اسے اکبر کے موکل تے مکے وٹھی ونے دیکھا تو لکھے او بابا قاسم کھوٹ کے بھی سلام دے جائے جے جاتی دادا مکو دوا شادی نہ کجائے خدا دے واسطے ماں تجھے شادی دے کر تے سیرا ٹایا ہن ماں تجھا کرے مور ٹایا ہن ماں ڈورا پوڑی دی تے مکو سوا شادی کے اچھا تے پو ماں تجھا شادی ماں تو دی شادی بھی کندس تو کے مور بھی بدندس تو کے مہندی بھی بدندس نہ تے ڈورا پوڑی دی ماں کیا مزے ڈارے محمد کو تو ماں اکے دے کو سوا شادی کرے گا اللہ بابا پپی کے بھی سلام لے جا ڈوڑا اپنی شابستی پپی بچڑا او نے محمد جو ہے تو جیون تر انی اسیں ماں پر دے سڑے کے ساری ماں کے تو کی یاد کندی ہے او مجھے پپی کے سلام لے جو بابا ماں با جے بھاس کر جے کاٹ بابا تاکہ بات کہی تھی تھا اج جو جا چاچے عباس کے تے جو تو مکھے وٹھی ونے بات مکھے دے سارے ریٹھو اے چولڑو دی موکلے کاس تے دے ہتھے اکڑو چولو ہی آ بیو چولو ماٹھائے رچو جڑی آئے تے پانا تے اصغر کے پارائی دے سے اے مجھو چولڑو اصغر بھا کے پارائی جائے او کاس تے انہی وقت پہنچتا جن سجو ساتھ لٹ گیا اللہ حسین تو جدہ دا کاس تے ہو دیا خط لکھنے دو وقت کو نہیں
مت کانے قلم کونے آ متا سبانے ہوتے مجھے سگرا کے چوند ہو جتا حسین جی رو بیٹھو قاسم جی رو بیٹھو حلیا قاسم جی لاش تے بہارے جے تو او قاسم پٹر اللہ اے نے سلام موکلا تھی میرا پتی نہیں تے مکو سوا شادی چھو گئی تے قاسم جی لاش مو آواز ہے تے بابا مجا بھی سلام لکھے پتہ شادی اڑی کی اج وری موٹی نچبو کوار اڑی ماری تے میں تے کوری اڑی کوار کے کے نہ ملدی کولے کا دیو چار جو لوکاں دی کہ جو کوئی نہ تھیندو وری اکبر دے لاش تے بھی جے تو اکبر پٹ او پردے چاری پھر دا وعدہ کرے آئے ہے اج اڑی سلام موکلا تھی خدا دے واسطے جواب دے تے چا لکھا تے اب حضرت اکبر دے لاش مو آواز آئے تے بہن اللہ دے حوالے ہاں اللہ دے حوالے ہاں جتے جے تری ہوں لکھوں لوہ قلم میں اوتے او تری ہوں گھروں کھارنوں آئیوں اتگر کے جے تو دو مجھے شہید تلا اتگر تنو کی جے مو بھائی تھی بھائی واتنو بچوں پہ تھی او پھین تجھے کارے لباس مکلوا آنے جواب دے تے چولو پر آئیوں ہے کہ نہ پھارے کرے کفر جائے اللہ اللہ مجھے پھین دے تے کوئی جواب مکلو جے دورہ مالکیا ہم ودا کاسے تے سو جو ونجار عباس ہو شہید ہو کیو تھی بتا تو ونی تے تو حسین جیرو ہو ان پنج منٹ بن دے پاچھے میں لکھی بیو تان مجھے بھی شہادت تھی او مو جو خون دسی او روئی تو سک شاد کر سگرا کے تے جا تے پتو سین بھی شہید تھی بھئی ان تا کھلا ابانا وسار کوئی کون رہ ہوتی اللہ دے حوالے تھی ونگے سجو ساتھ لٹ جی وئی اللہ مجھا جی دوستو حسین دی ذات بابر کا دستار مبارک سرتے رکھی کربلا جے میدان دے نکلے تھو پیو آران جے تبن میں شور بجی تھو نے تے یا حسین ابن علی یا قرت عین النبی تعال استریحن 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 او حسین تب امون نکلے وارا جے کو تو نکلے تو واپس نہ تو جے اتگر سنگارے موکلوں سے کسی آئے ہو اکبر سنگارے موکلوں سے شہید کی آئے ہو اب آتو پانی جے کاریو تو موٹی نہ آئے ہو حضرت قاسم العالمین دلائے موکلوں سے تو موٹی نہ آئے ہو تو بھی ادو تستار پائے سے جمانے ونے تو پہ کربلا جے میدان میں پچاری موتا سا دے کر ہکڑو تا پوت تجھے چہرے تو دیدار کو جو تجھے چہرے مو محمد جو سکا دیو لان پہ ہوں سجن سامو آ بچائی ساتھ فرمائے یہ بھی شاہ پہ جو سجن سامو آ تدسی لاہوں ڈکڑا سجن سامو آ تدسی لاہوں ڈکڑا جان بدو جے جی کے لگے نہ کو سو وا صدا تو ما سا وچے اتر امیر جو او ونن وارا حسین ونو تے صحیح پر نہاری دو ون موڑے مارو گھوڑے جو ور پچھے تے ما بالکن یا نساء النبی او نبی جو بچڑی رو چھوتی پیو او ادا او بابا سب سور سٹا سے مگر پجڑ سالن جی سکینا جے کا تجھے سینے کو سوا نہ سنتیا جے کا تجھے بابا بابا کرے ہمیں جے تجھے قدمن میں کریا اج تو کے سارے تھی پئی بچے لفظ تینے سا گالا اکڑو تا بوت بچری کرے سڈ کرے اکڑو تا بوت بھاکر پا ونے وری میلو چھ الائے نہ تھے اللہ اللہ پٹے چھو ابا کا دوں جی تیاری ائے کاڑے کا ونو پیا ہے دستار بھی اوچتی بدھا جو بو بھی پاتوا سنگار بھی نکتا ہو ماں تے یہ تھی سمجھا دا سا سب نی نیانن کے اکیلو چھڑے کرے حسین تو مدینے دے تھو ونے پیو اللہ اج محمد دیدار دے کار تو ونے تو کے بابا لاکھ نہ دسا سب آریا نو چھڑے محمد مدینے دے ونے پر جے ونے تو تے خدا دے واسطے ماں نہ جڑی سکی نا کے بھی پار دا وٹی ال اللہ جو نالو تی ماں دامن نہ چھڑی دی ماں ماں تو جے گھوڑے تا قدم نہ چھڑی دی ماں خدا دے واسطے مکے پال تا وٹی ال تو ونی بابے محمد کے لیو کرے تھا تما کا تولے جنت کیو تارے تے جنازہ دیکھارا کربلا دے میدان میں با حسین دا اصغر با دے جنازہ دیکھارا اکبر دا لوڑا دیکھارا حضرت عباس جو شہادت تو دیکھارا مکے محمد دے روزے کو جدا نہ کر انی روزے کو جدا نہ کر جاتے 70,000 ملائک صبح جو 70,000 ملائک شام جو لہتا ابا اے کل نوں مکے دی وچیاں اللہ اللہ
مگر حسین جی ذات بابرکات کربلا جے میدان میں شہید تھڑ پے ونے مدینے وارے جو دین بچائڑ پے ونے مدینے وارے جو قران بچائڑ پے ونے کیے نیاں کے تے کسڑ تو نا بتا پنجر سالن بچرے تو ذکر پھاٹی پے بتا دل گیر تھی پے اندر جا سورا اسے دل میرے چار بچری ما کے معافی دے مہربانی کر ما کے بے کم دا جنا وا تو مدینے تو ونے پے گھوڑے تے چڑھی ویندے اٹھن تے چڑھی ویندے تو کے شادی ہو تو آر تے تے سکینہ تو کے وٹھی تو ونا پال سا کڈ ہوندی سینے سا لگل ہوندی دل دل سا لگل ہوندی متا واٹ تے کے مانو سڑک وارا پچھنی یہودی پچھنی کافر پچھنی تو حسین ونے تے مدینے تو مگر ہی نیانی کہندیا چاندا جا تے پردے دار مجھ بچڑی لے کہندی نیانی تھی متا تو کے بچڑی چوندے لج جا چئی متا آیا وچئی پردے تے کرے ابا مکے نیانی نہ کوٹ جا گھوڑے تے نہ چاڑ جا ما تو جو گھوڑو نسی رہندا تو گھوڑو ٹکائی دو نہ جا ما تو جے گھوڑے دا کربلا کوتی محمد دے مدینے تے ٹکندی ہلندی ما بجے دی ہلندی ما میرے تکے میں پانی نہ گھرندی ما نیانی دروازے پر اللہ جواب محمد جے مدینے کو پرے نہ کر تے ماں بھی ترڑیو کرے بابے کو تارے دا دادا کیڈا کی سچا ہے اللہ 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 صلی اللہ علیہ وسلم بابا حسین مدینے وینو نہ ہو کی سہن کہتے تے ماں کچھڑ تو ونا وہ بار کے دری نہ وٹھی ون بوا تے پوچے بوا تے پٹ لاڑ کانے تو نہ کو ٹھکھوں رہی پو شار دے نال مجھے حاضریا تو دے کان مشے آنی دس تو دے کان پوتی وٹھین دس تو دے کان سیڈل وٹھین دس تو دے کان بسکوٹ وٹھین دس ضرور بار کے سے بہت دلا تو دے بوا حسین چے تو پٹ مکے معافی دے سفر کوں ہانے بدھا تو کے شے کیڑی گھرجے تے ماں حسین تو دے کان حاضر کیا کہ بابی کا شے نہ گھرجے بسکوٹ نہ گوشت نہ جوڑا نہ گھوڑا نہ کپڑا نہ او بابا جا کے پانی گھرجے مگر پانی پیڑ دے کان نہ ترکن دے کان نہ اج جمعے جو دیہاڑو محمد جو مچاڑو نماز پڑھدی ہوں رسول اللہ جو باری نو قران جو لوجو دیندی ہوں جو افسوس تا جو مچاڑو تے قران پڑھن امت جانو تے نماز لوجو دل او تا بنا نماز رہتی ونو متا کیا مجے جارے بی بی سان ڈورا پوڑے تے سکینہ تا نماز جو نہ پڑھیا وا کلی ما تی جا پانی آ تے سب وضو کرے محمد جی نماز پڑھوں کیڑی نماز پیاری یہ تا کو گل ہی کوئی تو بدائے نہ پتہ تیرے ہی کوئی مشک نمونے سا کلھے تے رکھے تھو تے دنیا نے جے دے تو تے پٹھ ہانے ونجائے تھو پانی بھن دے کار کپڑے دا تبو ٹھیلن کپڑے جو دروازے نو پیا دروازے تے گھوڑو بیٹھو مجھا دی دوستو گھوڑے دے نالو میمون سبحان اللہ میمون نال تے گھوڑے حسین تے گھوڑے میمون اللہ اللہ انہی تے حسین دی ذات با یاد ہو وقت ہوندو ہو تو حسین دے گھوڑے دی کنج کٹھن والو جبریل ہوندو چنکار پان گھوڑے تے چڑھے تو مگر چہلی ٹٹی پیا قاسم جو درد دل میں آ عباس پان جڑے بھاؤ جو سور دل میں آ اکبر اکھن جے تو لٹائے تو ہو سور دل میں آ 52 سال جو پوڑو حسین آقا تے سور سمائے سکے خدا تو قسم گھوڑے تے چڑھن دی کوشش کرے تو چڑھی نہ تو سکے اللہ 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 اللہ
انہاں کو پوچھ دے پاجا کون تے وجایا ہوندا انہاں کو کیا سورت تھیندا ہے ہائے اللہ ہاؤ صحیح ہائے ہائے اللہ تو رسکتو سال کنڈے مہب مہمانیوں مکیو اللہ تہی نہ تو سکے سادو کہی تا آتا بات اللہ اور مدد کدائیں تو کوٹ جو کنگروہاں اج آوارو کرمو کی اج مدد دے گھوڑے تے چاڑ یزیدی کلی نہیں ہے تو حسین جو گھوڑو بھی سست تھا پان تے تو سگے تا عباس دے لاش مو آواز ہے تے جیو تا جیو اللہ او جیو تا جیو تا کو حسین او حسین ہے تیرے قراری دو نہ تو جڑو حسین جنے نیندو لکھ دفعہ قربان تھا مگر مدد کبھی آبا ہن تھا چاڑ بو آبا ہن تھا اے جے تیری سما سکینہ دے کر بئی باہو کٹائی چڑیو تم ماں نے کوشش میں دعایا تو کہ وسیعت نہ کیوں تا خدا جو نالو تھی جڑی مجھو دم پرواز کرے تے مجھو جنازو سکی نہ کے دے کار جا ماں نے دو لگی آیا چاچا ہوتی تا چاچا مکے پانی نہ پیاری ہت ماں شہید تھو تو آیا چاچا مدد کیا مرسی کر پا جو پان چڑی بو سن کے تو آ باتیا او مجھا بچنا اکبر کوندہ شہید آئے دیر آئے ہو مجھی تاہ بدھو تھا تا حضرت اکبر جو تا جی بابا جی مگر یزید میں سینے میں ٹپی زمین میں لگوا اٹھنے کی کیا تم کرنے تو اٹھن نہ چھوڑے اللہ اللہ تمجھے سڑے تے لبیک چوائیں جی جی چوائیں مجا سائیں اللہ ہاں مجا بابا جی دبا چوائیں حلالی پٹھے اپو سد کرے تے مئی بھی سڈ ڈیندو ماں پر چا کیا نے وہ لگو پیا اٹھن نہ توڑے گری اندر زمین میں مرس مارو تھی حیدر قرار جو بچڑو آ چڑھی پو آخر لانگ وڑائے کر حسین جو حسین دی زاہ گھوڑے تے چڑھن تھا شی بیرے کے دندا تے شابس گھوڑا لکھ ودھا قدم ودھا اتے پہنچا جاتے مجھو لڈو حسین جو کٹھو آئے بہنوں کریاری لگی گھوڑے کے نہ لو ہوا کو تکھو جہاز کو تکھو ایڑو گھوڑو بی اڑی لگی گھوڑو نہ لو تی اڑی لگی گھوڑو نہ لو حسین ڈورا پدے چ افسوس ا گھوڑا دی یزیدی تو کھلائے اللہ اللہ اجو تا تے مینے ہاپ تو کرے گھوڑا پیو شاید اونیا علاج اونیا تو کے بے تاب کیا جو وکھ نتی بوئی شاید بکھا علاج تو کے بکھت گھومن نتی دے پئی او کھوڑا رب پاک جو قسما متا تو یہ سمجھ دو جے تو حسین تو کو واجے کرے گھر میں کا لکھا ہے مانی کا دیا یا تو کو واجے ماں گھر میں پانی کی توا جے تو تن جہاں جو اونیا علاج تو ماں جان جہاں جو اونیا علاج آیا جے تو تن جہاں جو بکھا علاج تو مجھے سکینہ دن جہاں جی بکھا علاج تھی او کھوڑا جے تو کے کاہ نہ پیو آدھا سا کے بھی کاشے نہیں ملیا تو سا کر رسا بھی روزے دار ہوں بکھائے لائوں وارو کر ہمت کر گھوڑا بتھاوک انت کن اللہ اللذی انت کل شہی گھوڑے رب کے چو تو مجھا مولا حسین مالک جیتانے نے مجھے چیلی ٹوڑے شدیا ہو تو چیتا حلو پر ماں حلا کیا اج مکے زبان دے تو ماں بے زبان حسین تا کل آیا تو چون تو اللہ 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 گھوڑا گل ہے گھوڑے جو تو حسین یہ تانا نہ دے جب وہ تو جا قدم مجھے متھو نہ آیا ہن جب وہ تم آران جو نوکری نہ ہا جب وہ تم حیدر قرار جو گھوڑو ہی نہ ہا حلال پہ جو تخم مومے کونے ولی صحبت تاثر ولو کان ساتن او مجا سونا حسو پہ جو بھی اثر تھی دعا تو پہ جو بھی بنا تھی دعا خدا جو قسمہ مکے انہ کانے مکے بکھا کانے یری تو لاغ ورائیں داد مجھے ہزار سارن جو بکھا انہا لئی ہندی انہی نو تال پہلے شرطو گھوڑا خدا جی چنگائی تھی ہوئی تھی تو پیٹ وچ کھلن تھا تانا تھا دل پہ ہلو بھوک بھی کا نہیں ان بھی کا نہیں چھوڑ تو لے
مجازی دوستو گال چاہی حسین جو تنبو اکھو نکرن گوڑے تے چڑھن او سکینا سار تنبو مری جو تک جو دھاری سننا ہے سر چو سجی سننا متا کا موسیٰ حلے ہیڈے ہوڑے ڈسی اوڑو نی او جیتی دا جپن اکھڑن سجن پیسا پاریا لن تم گوڑن جون بودا بس نگن رے صدیس کفرن لوک ڈٹھے ہی نلے حسین کے جو سکینا نہ ڈٹھو دل میں جید جے کو نکرے تو سو گھوٹ موٹے کو نسو حسین جو گھوڑے تے چہن اے سکینا سار تب وہ کے چیرے کر باہ نکرے تھی بھئی حسین کے پتو ہی نے بیوا سکینا ہونی گھوڑن جے قدمن میں کریا گھوڑن جے سنبن مطلب جی چاہتی تو او گھوڑا او بابے حسین جا بابے گھوڑے جو نہار مجھا کہڑا کر لگا پیا تو پہری اڑی ہے تمہیں زمانے کو کٹی لایا مگر اج بچڑی تھی مجھے قدمن میں پیا بے ادب نہ یزید نہ تجا بچڑا لتاڑیا اللہ اللہ بیٹا ہمت تو سورم ونی جا سورت تو تے نہ ون اللہ حسین تے ویو پر حسین دا سورت تو نہ ون سورم ونی جا او جیے سجن سا کے ویا ان لپ جھاڑا آ آواز او یا او بیوا تا گھوڑا بیو مجھے ہجرن کے دس مجھو بابو نکو آئے بو ماں اسے رکے کے کوٹی دس ماں لاد کے ساک دس ماں ابو کے کوٹی دس ماں پوتری کے کوٹ دس جورا کے کوٹ دس ماں نیٹے کے جے سینے سے کدس کہ بلا مجھا پیر وطا پیان ماں کی انتیلا اسے رویت لتھوری جارا او بچڑی نن نہ ہو شان جو کم نہ ہے مہربانی کرے چھٹی پرے کی او بچڑی تو جو مت ونا سور اچرا تھی اے سور کاتے بٹھا تھی خدا دے کے یتے راضی تھی او بچڑی تو یتیم تھی دیا بابا یتیم چا کے جبا پٹ یتیم انیا کے جبا جے جو ابو حسین تسی اتے پٹ یتیم انیا کے جبا جو کربلا دے میدان وچ ماں کٹو پیو ہوندو ماں تو جے متے تو پوتڑی لئی ویندی تے تو کہیو دی دی پوتڑی نہ پرائیں تجھے پیرن مو جتی نکری ویسی تو کہ جتی پرال وارو کو نہ ہوندو تو دی زبان ان کو نکری دی دا کتا تو کہ پانی نہ پیاری دا او تجھے کنن میں جے کہ لڑکا غریب والا ودھا تما جے پتی دے رے تو وہ دے پئی تے ملم پتی رتن وارو کو نہ ہوندی انیا وقت میں اللہ کے یاد کجا محمد دے دروازے تے پہنچے تو تے نے صبر دا سلام دی جا اللہ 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 یتیم پٹے نے کہ اللہ اللہ یتیم روئے تے خدا جو عرش لڑ گئے اللہ خلاصے میں سکینہ کے جہارے تھو پان حسین کی ذات بنے تھو کربلا جے میدان دے اندر یہ پورا مستقل موضوع ہے انشاءاللہ ترا ماں پنج مسجد میں کہن کہوں ادا کرن سبحان اللہ ہائے ضرورت ہی کانے با سجی جماعت میں سنیا سبن کرایو قربداری کندا ہو مجھے کا نہیں دا دل بھر دے دوان پنے دے کارے دا سو یہ اماں کی دوان دے قبول چل دی جایا سن بے شک بے شک ولی کام نہ ہو تو خدا جو کھڑا بے شک دے حقیقت کہ جی دعا قبول نہ پے مکھے داڑیا خدا جو کہ میں تے پہنچے دعا مقبولا جو جو کل آر بنا دا بے جے کہ یہ تیرا دی تھی وہ اللہ دی ملکیت ہی اللہ دی یاد مودا دی دوست وا مسلمان کے مصیبت تے تکلیف تے آزمائش وچن و بشر الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا انا لله و انا الیہ راجعون قائد مصیبت تے تے اللہ سے سر تو جائیں تو جے کہ یہ تیرا دی ہے اللہ دی دو ساری جماعت کے خوش رکھے مولا تھا کہ آباد رکھے بھائی جان سجے جماعت سارے دیکھ کے کھڑی آیا ہو اللہ پورا کر بابا